خوبصورت کلام سنا رہے تھے۔ اللہ تعالیٰ ان کے علم و عمل میں برکت فرمائے۔ بلا تاخیر تشریف لاتے ہیں شیر پنجاب وکیل اہل حدیث حضرت العلام حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب حفظہ اللہ سبحانہ و تعالی، نائب امیر مرکزی جمعیت اہل حدیث صوبہ پنجاب۔ میں حضرت اقدس کی خدمت میں نہایت ادب سے گزارش کرتا ہوں کہ تشریف لائیں اور قرآن و سنت کی روشنی میں اپنے خیالات کا اظہار فرمائیں۔ حضرت کی آمد سے قبل تکبیر کا نعرہ بلند کیجئے، نعرہ تکبیر۔ عظمت مصطفیٰ، عظمت صحابہ، مسلک حق اہل حدیث، علماء اہل حدیث، حافظ محمد یوسف پسروری صاحب۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا۔ ایکو بند کرو۔ من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم۔ اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انا فتحنا لك فتحا مبینا لیغفر لك اللہ ما تقدم من ذنبك وما تأخر ویتم نعمته علیک ویہدیک صراطا مستقیما۔ سامعین محترم، میرے ذمے مضمون لگایا گیا ہے فتح مکہ۔ اللہ اللہ، ماشاءاللہ ماشاءاللہ، کیا بات۔ تو میں انشاءاللہ تعالی اپنی بات نو زیادہ طوالت نہیں دیاں گا، بڑی توجہ دے نال، کامل استغراق دے نال میری بات نو سماعت فرماؤ۔ اسلام دا پہلا مارک ہے جڑا 2 ہجری دے اندر پیش آیا ہے، او دا نام ہے غزوہ بدر۔ 17 رمضان نو 2 ہجری دے اندر غزوہ بدر ہوئی۔ غزوہ بدر دی اگ جیڑی سی مشرکین مکہ دے دلاں دے اندر پڑک رہی سی، کیونکہ بڑی وڈی شکست کفر نو ہوئی۔ انہاں دے بڑے بڑے عظیم چودھری اور کفر دے جرنیل مارے گئے۔ او دا بدلہ لین واسطے پھر سن 3 ہجری دے اندر 15 شوال نو غزوہ احد ہوئی۔ اللہ پاک نے اوتھے بھی کفر دا ناکہ بند کیتا۔ کافران دے دلاں دے وچوں مسلماناں دا اور اسلام دا، ایمان دا بغض نہیں سی جا رہا۔ پھر وہ نکیاں نکیاں شرارتاں کر رہے سن۔ یہ فتح مکہ یہ دا سبب یہ بنیا کہ آمینہ دے لال دے 1400 یار حدیبیہ دے مقام تو حدیبیہ دے مقام تے پہنچے احرام بن کے، ذوالحلیفہ تو احرام بنے، حدیبیہ پہنچے۔ احرام دی حالت دے اندر صحابہ نے اگوں مکے والیاں پیغام کلیا کہ اسی تھانوں بیت اللہ دا طواف نہیں کرن دینا،
نہ صفا مروہ دی سائی کرن دینی ہے۔ نبی علیہ السلام نے حضرت عمر نو فرمایا، عمر تیرا ڈر روب دبدبا کافران دے دلاں چ موجود ہے، تے تو جا جا کے انہاں نال گل کر تے انہاں نو کہہ بھی اسی سامان حرب و ضرب لے کے نہیں آئے، نہ اسی لڑائی کرن واسطے آئے ہاں، اسی تے بیت اللہ دا طواف کرنا آئے ہاں، صفا مروہ دی سائی کرنا آئے ہاں۔ حضرت عمر فرمان لگے، اللہ رسول تھانوں پتہ ہے میں جلالی طبیعت دا مالک ہاں تے کفر نہ اگے ہی میرا اٹ کھڑکا چلدا ہے، کسے بندے نے کوئی گل کیتی نہ میں اچھی تے میں بندہ ٹپا چھڑنا ہے تے سوائے او کم سیدھا ہون تو دیگرے پٹھا ہو جائے بگڑ جائے۔ ایتھے بندہ چاہیے حلیم الطبع، تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ تو زیادہ حلیم الطبع انسان کوئی نہیں۔ حضرت عثمان نو اپنا سفیر بنا کے نبی علیہ السلام نے بھیجیا۔ مکے دے اندر عثمان پہنچے تے مکے دے اندر حضرت عثمان دے رشتہ دار بھی سن۔ وہ کہن لگے، عثمان جم جم آ بیت اللہ دا طواف کر، صفا مروہ دی سائی کر، زمزم پی۔ حضرت عثمان آندے نے، مکے والیو سرکار جے نہ ہوون میں نہ طواف کرساں، محبوب نال جیسا محبوب نال مرساں۔ تسی یہ بات کہندے ہو کہ میں نبی تو بغیر بیت اللہ دا طواف کراں؟ یہ نہیں ہو سکدا۔ عثمان مر سکدا ہے، بیت اللہ دا طواف اپنے نبی تو بغیر نہیں کر سکدا، نہ صفا مروہ دی سائی کر سکدا۔ حدیبیہ دے مقام تے صحابہ کہندے نے آپس دے اندر پہ حضرت عثمان نے طواف کر لیا ہوئے گا، سائی کر لی ہوئے گی، عمرہ کر لیا ہوئے گا۔ آقا علیہ السلام تک گل پہنچی تے آقا فرماندے نے، عثمان مر سکدا ہے، ساڈے تو بغیر بیت اللہ دا طواف نہیں کر سکدا۔ یعنی کنا یقین ہے۔ نبی علیہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ مکے دے اندر موجود نے، افواہ پھیل گئی کہ عثمان نو شہید کر دیتا گیا ہے۔ حدیبیہ دے مقام تے آمینہ دے لال نے صحابہ رضوان اللہ علیہم اجمعین نو کٹھیاں کی تھا۔ آپ نے فرمایا بھی آؤ میرے ہاتھ تے بیعت کرو کہ عثمان دا بدلہ لین تو بغیر اساں واپس جانا، بولیے جانا نہیں۔ حدیبیہ تو مکہ جڑا ہے 40 کلومیٹر ہے۔ اگر نبی علیہ السلام نو علم غیب سی مکے چ عثمان زندہ نے، پھر بیعت کیوں لئی؟ بولیے پھر بیعت کیوں لئی؟ میرے پیغمبر علیہ السلام نو علم نہیں کہ عثمان مکے چ زندہ نے، جے ادو 40 کلومیٹر مکہ دور سی تے میرے آقا نو علم نہیں سی جدوں آپ زندہ سن، موجود سن، حاضر سن، ناظر سن۔ تے اج آقا دنیا تو چلے گئے نے تے اج بھی لوگ رولا پاندے نے کہ نبی علیہ السلام نو علم غیب ہے۔ میرے بھائیو، علم غیب اللہ دا خاص ہے، یہ اللہ دی صفت ہے، تے رب دی صفت نو مخلوق دے اندر پانا ایدا نہ ہی شرک ہے۔ اور شرک کنو آندے نے؟ جیڑی صفت خالق دی ہے وہ مخلوق دے اندر نہیں آ سکتی، کیونکہ جڑا خالق ہے وہ مخلوق نہیں ہوندا، تے جڑا عابد معبود نہیں ہوندا، جڑا ساجد مسجود نہیں ہوندا، جڑا فانی موجود نہیں ہوندا، جدی قبر ہوئے وہ داتا نہیں ہوندا، جڑا داتا ہوئے وہ دی قبر نہیں ہوندی۔ میرے بھائیو، دوستو، بزرگوں، بچیوں، میری ماں بہنوں، بیٹیوں، بڑی توجہ نہ میری گفتگو نو سماعت فرمائی۔ ادھر میرے وال ویکھو، اس طرح تھلے ہاتھ نبی دا تے اتے ہاتھ ابو بکر دا، پھر عمر دا، علی دا، طلحہ، زبیر، سعد، سعید دا۔ جدو 1400 صحابہ دا ہاتھ نبی دے ہاتھ تے آیا نا تے عرشاں تو رب بول پیا، میرے محبوبہ انہاں بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی، انہاں میرے ہاتھ تے کیتی۔ تے نال ہی آواز آئی، فوق ید اللہ ایدیہم، انہاں دے ہتھاں دے اتے میں عرشاں دے رب دا بھی ہاتھ ہے، تھلے مصطفیٰ دا ہاتھ، اتے 1400 صحابہ دے ہاتھ، تے انہاں ہتھاں دے اتے عرشاں والے خدا دا ہاتھ۔ تے جیڑے ہاتھ یار مصطفیٰ تے اللہ دے ہتھاں دے درمیان آ جان، وہ ہاتھ جہنم چ جا سکتے؟ بولیے
ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اللہ ماشاءاللہ ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے اوپر اونا دے ہاتھ ہے ساڈا یہ سانو بڑے پیارے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا اے ویکھ لے 1400 صحابہ دی رضا دا سبب میرا عثمان بنیا ہے ادھروں مکے اطلاعاں پہنچ دیاں نے تے مکے والیاں نے اپنا سفیر بنا کے عروہ بن مسعود سقفی نو بھیجے ہے اوے عروہ جا ڈیریاں لے کے آ عروہ ہوندا حدیبیہ دے مقام تے میرے پیغمبر دے 1400 صحابہ موجود نے عروہ ویندا میرے پیغمبر وضو کر دینے تے وضو دا پانی یہ زمین تے نہیں ڈگن دیندے آقا تھوک دینے تے تھوک وی صحابہ زمین تے نہیں ڈگن دیندے عروہ ویندا نبی دے صحابہ دا ادب ویندا میرے پیغمبر دے صحابہ دا پیار ویندا نبی دے صحابہ دی عقیدت ویندا میرے پیغمبر دے صحابہ دی الفت ویندا احترام ویندا توقیر ویندا تے پیٹ اٹھدا آندا میں بڑے بڑے حکمراناں تے بادشاہاں دے کول گیا واں میں جیویں دے مؤدب نبی دے یاراں نو ویکھیا میں کسے حکمران دے سپاہیاں نو نہیں ویکھیا اے حدیبیہ تو واپس مکے جاندا اگوں مکے دے چودھری آندے نے اوے عروہ آ کی ویکھ کے آیا تے عروہ کی آندا کہے عروہ سقفی قریشاں نو جا کے میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا زمانے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا وضو قطرے گردے او پج پج کے پکڑل محبت نل مل دے رخساراں نو ڈٹھا وہ گرے نہ تھوک دی ایک چھٹوی زمین اتے میں ایسا کدی وی پیارا نہ ڈٹھا ادھروں عروہ جاندا ہے عروہ نے جا کے کیا حالات خراب نے صحابہ نے مرن تے بیعت کر لئی ہے مشرک ڈرپوک بھی ہوندا ہے تے مشرک چلاک بھی ہوندا ہے انہاں نے سہیل نامی آدمی نو بھیجیا ہے جا جا کے صلح کر کے آ یہ صلح دا پیغام لے کے حدیبیہ دے مقام تے آوندا ہے تے آقا فرماندے نے دس سہیل تیریاں شرائط کی نے کیویں آیا ہے اے جی میں صلح کرن واسطے آیا فرمایا تیریاں شرائط کی نے صلح دیاں آندا جی پہلی شرط اے وے ایتھوں ہی واپس مدینے جاؤ تے اگلے سال پھر عمرہ کرن آؤ آقا فرماندے نے ٹھیک ہے حضرت عمر رضی اللہ تعالی فرماندے نے یہ شرط میری عقل دے خلاف سی یہ حدیث میری عقل کے خلاف ہے میں نہیں مانتا کہیں دے رہے کہ نہیں بولو تو صحیح آندے نے نا بھی حدیث میری عقل دے خلاف ہے میں نہیں مانتا حضرت عمر آندے نے بولن دی جرت نہیں آپ نے فرمایا دوجی شرط تیری کی ہے دوجی آندہ جی مکیوں مدینے بندہ آ گیا تو ہم فوراً دینا ہے تے جے مدینیوں مکے آ گیا کو نہیں جی دینا فرمایا بھی ٹھیک ہے حضرت عمر آندے نے عجیب صلح عجیب لیکن پیغمبر دے چہرے دا جلال تے جمال ہی انہیں او یار ادھر ویکھنا تے دور دی گل ہے بولنا تے دور دی گل ہے پیغمبر دے چہرے تے ٹک ٹکی لا کے ویکھے ہی نہیں جاندا اہل حدیثو بریلوی بھائیو 500 کتب ہون تک سیرت تے لکھی جا چکی ہے 500 کتب
لیکن کسی ایک صحابی نے پیغمبر دا پورا چہرہ بیان نہیں کیتا، کیونکہ آقا دے چہرے تے نظر ٹکدی نہیں، اتنا جمال جلال ہے۔ کسی نے نبی دے نک دا ذکر کیتا ہے، کسی نے اکھاں دا، کسی نے کنا دا، کسی نے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی داڑھی دا، کسی نے زلفاں دا ذکر کیتا ہے۔ یہ پورا چہرہ ایک صحابی نے بیان نہیں کیتا، دنیا دی کسی کتاب دے اندر موجود نہیں۔ وہ دی وجہ یہ وے کہ حسن یوسف دمے عیسیٰ یدے بیضا داری، آنچے خوبا ہما دارن کے تو تنہا داری۔ اج لوگ نبی نو چھڈ کے امتیاں دی بیعت کردے نے، اونوں چھڈیا پھر ہور کسے دی بیعت کر لئی۔ اے پیر چھوٹا ہے، پیر کچھ ہے، ہن اس تو وڈا پیر پھڑ لئیے۔ اس وجہ تو ہی پھڑدے نے نا کہ پیر سونا نہیں، جنوں پھڑ لگا ہے سونا بہت ہے، بولتے چھڈو کی ہویا جے۔ اس وجہ تو ہی ہے نا کہ دجے دی بیعت کیوں کری دی ہے، دجا سونا بھی بہت ہے تے دجا اچا بھی بہت ہے، پہلا چھوٹا ہے تو دوجا وڈا ہے، تے اتو آواز آوندی ہے جنوں چھڈ کے تو بیعت کرنا ہے، تے نہ اچا بھی کوئی نہیں بنایا، تے نہ سونا بھی کوئی نہیں بنایا، جے بنایا تے لیاؤ بولیے۔ پھر ایڈے سونے نو چھڈ کے تے دوجے پاسے جانتے کیویں دل کردا جے۔ حضرت علامہ شہید فرماندے نے ایک نوجوان لڑکی دے پیچھے نا لڑکا لگ گیا، وہ کہنے لگی تینوں کی ہویا ہے؟ مینوں تیرے نال پیار ہو گیا۔ انہوں نے کہا واقعی؟ انہوں نے کہا واقعی؟ انہوں نے کہا ویکھ لئی؟ انہوں نے کہا ویکھاں گی، پیار ہو گیا۔ لڑکی کہنے لگی میرے تو سونی میں تیرے مگر ایک میری بہن بھی آن رہی ہے۔ لڑکے نے پلٹ کے پیچھے ویکھیا، انہیں پچھوں دھون چ دتی، انہوں نے کہا دعوے میرے نال پیار دے کرنا، پلٹ کے پیچھوں وینا، دعوے عشق دے نبی نا، دعوے محبت دے نبی نا، تے پلٹ کے امتی دے چہرے تے وینا۔ اہل حدیث نے کہا اللہ سانو اس نگاہ دی ضرورت ہی نہیں جڑی تیرے نبی دے چہرے تو پلٹ کے کسے امتی دی تلاش سے نکلے۔ تو اپنے دل سے الفت غیر کی نہ کھو سکا، میں ہو جاؤں غیر کا یہ مجھ سے نہ ہو سکا۔ سانو کسے دی ضرورت ہے ہی نہیں، خدا سے سب کچھ مانگ لیا تجھ کو مانگ کر، اٹھتے نہیں ہے ہاتھ میرے اس دعا کے بعد۔ تو تے کول بٹھا کے بھی آنا میں لب کے لے آواں کتھوں، بول دے نہیں، کول بٹھا کے۔ جس بی بی دا خاوند اندر بیٹھا ہوئے وہ لوکاں دے کوٹھے ٹپ دی پھرے، انہوں کوئی عزت والی نہیں آندا۔ نبی نو کول بٹھا کے کوٹھے گیراں دے نہیں ٹپی دے۔ اپنی جفا ویکھو، ساڈی وفا ویکھو، اسی حاضر ناظر زندہ بھی نہیں مندے تے کسے دوجے ول ویندے بھی نہیں۔ اسی انے سر دا مالک خدا ہے، دل دا مالک مصطفیٰ ہے۔ اللہ سر جھکے گا تیرے آستانے تے جھکے گا، دل تڑپے گا تیرے محمد دی محبت چ تڑپے گا صلی اللہ علیہ وسلم۔ آمینہ دلال علیہ السلام نو کول بٹھا کے یہ نہیں کہنا، سانو پوچھو نا ہی تے حاضر ناظر زندہ بھی نہیں مانتے تو پھر بھی کی آنے آ، سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی، مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی۔ ساڈیاں تے لوڑاں تھوڑا مدنی مکا گیا، سیر اسمانوں کر کے راتوں رات آ گیا۔ اوے لوڑ نہیں سورین دیتی اراں پراں جان دی، جگ اتے تم پہ گئی نبی سلطان دی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جرت نہیں نبی دے چہرے وال ویکھ جاواں، لیکن آقا فرماندے نے ٹھیک ہے اگے تیسری شرط وے یہ لکھی گئی، بنو خزاع تے بنو بکر دو قبیلے نے، یہ جدر چان جدے چان حلیف بن جان۔ فرمایا بھی ٹھیک ہے، وہ شرطاں طے ہوئیاں نے، نبی علیہ السلام نے اتے سین کیتے نے، اینو کہہ لے تو بھی سین کر، اے صلح نامہ پڑھ دے تے آندا میں سین نہیں کرنے۔ آقا فرماندے نے اوے سہیل ساریاں شرطاں تیریاں منیاں نے، اپنی تے میں منوائی کوئی نہیں، تے تو سین کیوں نہیں کرنے؟ آندا جی اتے محمد رسول اللہ لکھیا ہے صلی اللہ علیہ وسلم۔ ہن مشرک دس اگوں جواب سن لو، مشرک کی آندا ہے تھوڑا ساڈا رولا ہی اے وے اگر تھانو رسول اللہ من لئیے لتبانا، پھر سانو تھوڑی اتباع کرنی پئے گی۔ ہائے ہائے ہائے
मुशरिक नू पता है मुहम्मद नू रसूलुल्लाह मान लिया, दे पिछे चलना पैना है, लेकिन कलमा पढ़ने वाले मुसलमान नू नहीं पता ये रसूलुल्लाह भी मनी जांदा है ते नबी दी हदीस दी मुखालफत भी करी जांदा है। बोल दे नहीं, कलमा भी पढ़ी जांदा है नबी दी हदीस दे सामने, इमामा दे कौल भी। ओ बोलो अल्लाह करे थानू क़यामत नू जन्नत लभ जाए, मैं हुणे भी कह सकना, फिर बोल दे क्यों नहीं। ये हुण हदीस भी मनी जांदा, इमामा दे कौल कियास राय भी पेश करी जांदा, मुफ्तियां दे फतवे भी पेश करी जांदा। आका फरमांदे ने अली उत्तों मुहम्मद रसूलुल्लाह मिटा दियो। हजरत अली आंदे ने मेरा हाथ कटिया जा सकदा है, मैं मुहम्मद रसूलुल्लाह मिटा सकदा? मेरे नबी ने फड़ के उत्ते लकीर फेर दी है, सुलह हो गई है, जा सही बुखारी कड लै। हजरत उमर उठे सीधे अबू बकर दे खैमे दे अंदर, ओए अबू बकर यार सुलह दी समझ आई आ, सारियां शर्तां उन्हां दियां मनियां ने, अपनी एक भी अल्लाह दे नबी ने नहीं मनवाई। आ दोवें जने जाके अल्लाह दे नबी नाल गल ते करिए। हजरत अबू बकर आंदे ने उमर मैं नहीं जाना, तू आप जाना ते जा। फरमाया तुसी क्यों नहीं जाना? फरमाया उमर हो वार रसूलुल्लाह, ओ की ने बोलो अल्लाह दे रसूल ने मेरी जुरत नहीं मैं जाके गल करा। उमर दलेर आदमी ने सीधे रसूलुल्लाह दे खैमे आका फरमांदे ने उमर किवें आया है? सोनिया महबूबा असी हक ते हां जी, हक ते हां, ते मुशरिकी ने मक्का ओ बातल दे ने, उन्हां नाल लड़दे असी मर जाइए किथे जावांगे? फरमाया जन्नत चो किथे जाणगे? जहन्नम च। ते फिर एडी लिफ के सुलह करन दी लोड़ कादी सी? बोलदे नहीं, कोई समझ भी आउण डई जे कोई ना? एडी लिफ के सुलह करन दी लोड़ कादी सी? आका फरमांदे ने उमर इन्नी रसूलुल्लाह, आंदे ने उधर जाना होवा रसूलुल्लाह, इधर आना इन्नी रसूलुल्लाह। ते नाल ही आका फरमांदे ने उमर कन खोल के सुन लै, अखां खोल के तक लै। ओ उमर ये सुलह मैं अपनी मर्जी ना नहीं कीती, मैं अर्श वाले दी मर्जी ना कीती है। हजरत उमर आंदे ने जदों अल्लाह दे रसूल ने फरमाया मेरे पैरों थल्ले जमीन निकल जाती है, जमीन ते आसमान दा कलाबा एक हो जाता है। मैं आख्या उमर तू बड़ा वड्डा नेर मार बैठा है, बहुत कबीरा गुनाह कर बैठा है, जेड़ा नबी दी हदीस दे सामने अपनी अकल पेश करदा रहा है, अपनी कियास पेश करदा रहा है, अपनी राय पेश करदा रहा है, अपना फतवा पेश करदा रहा है। हजरत उमर आंदे ने कबीरा गुनाह दी वजह तो मैं बड़ियां बड़ियां जंगां भी लड़ियां ने, बड़ियां बड़ियां नेकियां भी कीतियां ने कि अल्लाह हुदैबिया वाला मेरा गुनाह माफ कर दे। ऐ ही मेरा मसलक के मनहजे दावत पुकारे ललकारे पैगाम है। आ नजरा मैं दसना चाहना नबी दी हदीस के सामने उमर दी अकल नहीं चल सकती, मैं मौलवी दी अकल किवें चलन दियां? नबी दी हदीस के सामने उमर दा फतवा नहीं चल सकता, मैं मुफ्ती दा फतवा किवें चलन दियां? नबी दी हदीस के सामने उमर दी कियास राय नहीं चल सकती, मैं मौलवी दी कियास राय किवें चलन दियां? यही मेरा मसलक है, जिथे नबी दी हदीस आ जाएगी उथे अकल कियास राय फतवे सारा कुछ ठुकरा दिता जाएगा, नबी दी हदीस दा परचम लहरा दिता जाएगा। ये सुलह हो गई है किन्नी हिजरी च? 6 हिजरी च 7 नंगी 8 हिजरी आई ना, इत्थे बनू बकर वाले मिल गए मक्के दे काफरां नाल, ते खुदा वाले मिल गए मदीने वाले ना, अल्लाह दे रसूल ना। बनू खुदा वाले 2 कबीले सन ना, जिन्हां दे बारे च शर्त लिखी जिधर जाने मिल जान। हुण बनू खुदा वाले अल्लाह दे नबी ना मिले, ये मक्के दे कशमा सी, उत्थे इन्हां दी बस्ती सी। बनू बकर वालियां नू मक्के दे कुरैशियां ने चुकिया, उभारिया, बई यदी इको बंद करो आवाज खोलो, उभारिया। जदों उभारिया ना इन्हां नू बनू बकर वालियां नू ते नाल असला दिता अंदरों अंदर, इन्हां रात दे टाइम जाके ना शब खून मारिया, इन्हां जाके बनू खुदा कबीले ते हमला कर दिता।
انہوں نے کافی بندے مارے، وہ بچارے اتوں نسے، انہیں حرم چ آ کے پناہ لئی، انہاں خبیثاں نے حرم چ بھی انہوں نے معاف نہیں کیتا، انہوں نے کافی بندے قتل، بڑا انہیں ظلم کیتا۔ انہاں بنو خزاع قبیلے دا ایک سردار ہے جدا نام ہے عمر بن سہیل، عمر بن سلیم دا نام ہے، گھوڑا لیندا ہے، تیز تراز گھوڑا دوڑدا ہے، مدینے پہنچدا ہے، مسجد نبوی چان کے آمینہ دے لال نو ملدا ہے تے رون لگ پیندا ہے، آندا سونیا سی مارے گئے، لٹے گئے۔ فرمایا کی ہویا ہے؟ سونیا سی تھوڑے نہ ملے ہاں، تھوانو منے ہیں تے بنو بکر والے جیڑے نے انہاں ساڈے تے حملہ کیتا ہے۔ بھیا میرے تو بغیر بولن دے ہے، اینو صحیح کرو۔ بنو بکر والے جڑے نے انہاں ساڈے نال زیادتی کیتی ہے، ساڈے بندے قتل کیتے نے۔ آمینہ دے لال نے جدوں ایدی دکھ بری داستان نو سنیا ہے، بڑا دکھ ہویا ہے، مسجد نبوی دے اندر شورا دا اجلاس بلا لیا ہے، شورا دی اجلاس شروع ہوندا ہے تے فیصلہ یہ طے پایا ہے کہ ہن مکے دے اتے حملہ کرنا چاہیے، مکہ فتح کرنا چاہیے۔ آئے دن کافر شرارتاں کر دینے، یہ شورا دے وچ جو کچھ طے ہویا نا، نبی دے ایک صحابی سن حضرت حاتم بن ابی بلتا۔ کون صحابی سن؟ حاتم بن ابی بلتا نبی دے صحابی سن۔ یا اللہ، حاتم بن ابی بلتا نبی دے صحابی سن۔ انہوں نے جاسوسی دا لیٹر لکھیا۔ کی لکھیا؟ بھئی سپیکر تے چلاؤ، او بھائیو بھائیو کدھر چلے ہو؟ رحمت دے پانی تو ڈرن ڈے ہو یار۔ جدوں خزاع قبیلے دا سردار پہنچیا عمر بن سلیم، انہیں اپنی داستان ساری سنائی تے نبی علیہ السلام نے نا شورا دا اجلاس کی تھا۔ اجلاس دے اندر یہ طے ہویا کہ مکے والے آئے دن نویاں شرارتاں کردے نے تے لہذا ہن مکے تے حملہ کیتا جائے اور انہاں نو ناکو چنے چبائے جان اور انہاں نو مکمل طور تے تھوڑی جی عقل دیتی جائے۔ یہ جو شورا دے اجلاس طے ہویا تے نبی دے صحابی سن ایک بدری حضرت حاتم بن ابی بلتا رضی اللہ تعالی عنہ، انہاں نے جاسوسی دا لیٹر لکھیا، یعنی جو شورا دے اندر دسیا گیا سی، مشورہ ہویا، جنہیں مشورے دیتے، جو طے ہویا، وہ مکمل لیٹر چ لکھ کے ایک بی بی جا رہی ہے مدینے و مکے دی طرف، انہوں پیسے دیتے، وہ لیٹر پہ اے فلاں سردار نو تو پہنچا دینا ہے۔ بی بی نکل دیئے تے آسمان تو جبریل نے آ کے آمینہ دے لال نو دس دیتا ہے، سونیا ایک بی بی جاسوسی دا رکا لے کے وہ مدینیوں چل پئی ہے تے مکے جا رہی ہے۔ آقا علیہ السلام نے حضرت علی رضی اللہ تعالی عنہ تے حضرت زبیر، حضرت ابو مرثد غنوی اور چوتھے صحابی حضرت اسود رضی اللہ رضوان اللہ علیہم اجمعین، یہ چار صحابہ نو بھیجے ہے۔ فرمایا علی او بی بی روضہ خاک ایک جگہ ہے، اوتھے ملے گی، او دے کو جاسوسی دا رکا ہے، جاسوسی دا لیٹر ہے، وہ لے کے آؤ نا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اسی جدو اوتھے پہنچنے ہاں جتھوں دا جگاں دے پیر نے دسیا سی، اس بی بی نو اس جگہ تو ایک قدم اگے بھی نہیں پایا تے ایک قدم پیچھے بھی نہیں پایا۔ فرمایا بی بی تیرے کو رکا ہے، انہیں سامان اپنا ساڑھے اگے رکھیا، سامان پھولیا، وچوں رکا نہ نکلیا۔ حضرت ابو مرثد غنوی کہنے لگے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو، علی یہ بی بی کو رکا کوئی نہیں۔ حضرت علی آندے نے ابو مرثد تینوں پتہ نہیں سانو بھیجیا مدینیوں کنے میں، یہ بی بی غلط ہو سکتی ہے، آمینہ دے لال دی زبان غلط نہیں ہو سکتی، اور اے ہی ساڈا مسلک کے منہج ہے، اے ہی دعوت ہے۔ میں حدیث بیان کی تھی صحیح البخاری دی ایک تقریر دے اندر نا کہ نبی علیہ السلام دا ایک صحابی سی پچھو دوڑیا آیا آن کے نبی علیہ السلام دے پیچھے نماز چ شامل ہویا ہے
تے رکوع دے وچوں آقا اٹھے سمی اللہ لمن حمیدہ کیا صحیح بخاری دی روایت ہے وہ صحابی نو ساہ چڑھیا سی وہ کدے ساہ دی وجہ تو اچھی نکل گیا ربنا ولک الحمد حمدن کثیرن طیبن مبارکن فی اس صحابی نے اچھی آواز دے اندر کیا جگاں دے پیر نے سلام پھیری فرمایا کون سی بھی جنہیں کلمے کہے نے وہ صحابی کہنے لگا میں گھبرا گیا پتہ نہیں میں کوئی میرے کو غلطی ہو گئی ہے آقا فرماندے نے کون ہے بھئی کنے کلمے کہے نے وہ صحابی آندا ہے اللہ دے رسول میں کہے نے فرمایا جدو تو ایک کلمے کہے سن میں محمد نے اپنی آنکھاں نہ ویکھیا ہے آسمان تو تیاں تو اتے چالیاں دے اندر یعنی 39 فرشتے میں اتر دے ویکھے جیڑے تیرے اینا کلمے آندہ سواب لکھن آئے سن میں حدیث بیان کی تھی روٹین دے اندر ہی ایک مولوی صاحب مذاق نے گل کہن لگے کئیاں نے عالم ارواح چ وعدہ کیتا ہے نا کہ ہاں نبی دی گل ایک بھی نہیں مننی پاویں جو مرضی ہوئے وہ وعدہ کر کے آئے نے وہ کہن لگے جی تھی آندے 39 فرشتے ہوندے نے سانو وکھاؤ تے صحیح کتھے نازل ہوندے نے سانو وکھاؤ اور میں کیا کملیا میں فرشتے نازل ہوندے آسمان تو ویکھ بھی لواں منو فرشتے ویکھ کے بھی فرشتیاں تے اتنا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے صلی اللہ علیہ وسلم اہل حدیث دا عقیدہ ہے کہ پورا جہان غلط ہو سکتا ہے سونے محمد دی زبان غلط اور اس حدیث تے الحمدللہ اگر عمل کردا ہے تو صرف اہل حدیث صرف اہل حدیث تو علاوہ اس حدیث تے عمل کوئی نہیں کردا رکوع تو بعد اگر اس روئے زمین تے آسمان دی نیلی کو چھت دے نیچے اگر یہ دعا پڑھدا ہے صرف اہل حدیث اور آج بھی 39 فرشتے نازل ہوندے نے بولو نازل ہوندے نے کہ نہیں اور نبی علیہ السلام نے فرمایا سی ایک وقت آئے گا حدیث تے عمل کرنا اتنا مشکل ہو جائے گا جس طرح اگ دا انگیارا تلی تے رکھنا مشکل ہے تو جڑا اس دور چ میری حدیث تے عمل کرے گا نا اللہ انہوں میرے 50 صحابہ دے اعمال دے برابر ثواب عطا کرے گا میں روٹین چ حضرت علی آندے نے بی بی میں تیرے کپڑے اتار کے تیری تلاشی لواں گا رکا دے دے بی بی ڈر گئی انہیں سر دیاں میڈیاں چ رکا کڈ کے نا حضرت علی نو دے دیتا رضی اللہ علی لے کے مدینے آئے مسجد نبوی صحابہ سارے بیٹھے نے رکا کھولیا گیا حاتب بن ابی بلتا دا نام ہے رضی اللہ تعالی مسجد نبوی چ شور پہ گیا حاتب منافق ہو گیا کوئی کہنے لگا مرتد ہو گیا تے حضرت عمر نے تلوار میان چو کڈ لئیے اشارہ ابرو ہوئے دی گردن ہوئے اتنا بڑا گناہ آقا فرماندے نے عمر رک جا حضرت حاتم بن ابی بلتا اٹھ پے میرے محبوب جی نہ میں منافق ہویا نہ مرتد ہویا وا لیکن فیصلہ کرن تو پہلے میری گل سن لو میں منافق بھی نہیں میں مرتد بھی نہیں تے میں لیٹر اس وجہ تو لکھیا ہے کہ میرے بیوی بچے مکے دے اندر نے میرے رشتہ دار مکے دے اندر نے تے میں تے کافرانو لیٹر لکھیا سی کہ میرے بیوی بچیاں قتل نہ کر دین جدو لیٹر لکھاں گا انہاں دے دلاں دے اندر میرے رشتہ داراں بیوی بچیاں دی اللہ اکبر نرمی پیدا ہو جائے گی انہاں واسطے اور کوئی میرا مطمع نظر نہیں آقا علیہ الصلوۃ والسلام نے گل سنی حضرت عمر فاروق رضی اللہ تعالی فرماندے نے یہ کوئی ایدی دلیل پختہ نہیں آقا فرماندے نے عمر کیوں بار بار اصرار کرنا اے حاتب بدریہ سیابی ہے تے اللہ نے بدریاں نو آسمان تو تھلے چانک کے کیا سی اے معلوم آشے تم قد غفرت لکم اوے بدریو آج تو بعد تسی جیویں دے مرضی عمل کرو میں رب نے تھانو قیامت تک معاف کر چھڑے ہیں سبحان اللہ تے عمر جنو اللہ نے معاف کیتا ہے اسی کون انہوں سزا دین والے نالے عمر چنگی ماڑی سجنا کولو چھوٹیاں چھوٹیاں گلاں تے یاریاں نہ چھڈیا کرو تے یار ہوئی ہوندے نے جڑے کندھے نہ کندھا ملا کے چلن اے جڑے ہن ٹر گئے نے او کدے یار نے ساڈے
جڑے بارش دے چھٹیاں کو رحمت دے پانی کوئی ڈر کے دفع ہو گئے نے. وہ کہتے یار جیڑی قوم رحمت دے پانی تو ڈر جائے یہ کو توقع کر دیو کہ کل نو نبی دی حرمت اور عزت اور نبوت واسطے کہ ٹینکاں دے سامنے کھلو جان گے. بولیے حضرت علامہ شہید نے فرمایا سی چنیور دے اندر کہ لوگ اپنے کرتوں کو نبی کی ختم نبوت کے لیے اپنے خونوں سے رنگا کرتے تھے, تم اپنے کرتوں کو رحمت کے پانی سے بھی نہیں بھیگنے دیتے. میرے بھائیو یہ بارشاں دے قطرات بارشاں کچھ بھی نہیں, اپنی تاریخ ویکھو پیچھے. نالے یار وہی ہوندا جڑا ٹائم تے کم آئے, جڑا اوکھے ویلے کنڈ موڑ جائے وہ یار نہیں. خاندانی لوگ جڑے ہوندے نے نا مر جاندے نے, کسی دا ساتھ نہیں چھڑ دے. وہ ایک بلبل سی نا باغ تے بہندی سی, مالی انہوں روڑے ماردا سی, پھر دوجے باغ تے, پھر تیسرے تے, پھر چوتھے تے, پھر اگوں پے وہ آخر تے آ کے کہن لگی وے مالیا دشت وچ جا کے کراں گی گزر میں, لے ہن نہیں میں ایتھے سیاد رہندی. ہندا مالیا احسان تیرا گو میں قید رہندی یا آزاد رہندی, غرض کسے دی نہیں اڑی رہندی, ویلا ننگ جاندا گل یاد رہندی. عمر چنگی ماڑی سجنا کولو کئی واری ہو جاندی, یار یاران دے گلے نہیں کر دے اصل پریت جنان دی. ادھروں آواز آؤندی ہے یا ایھا الذین آمنوا لا تتخذوا عدوی وعدوکم اولیاء. اے ایمان والےو انہاں کافراں نو یہودیاں نو تسی اپنے یار نہ بناؤ, انہاں دے اندر وفاداری نہیں آ سکدی. جنی مرضی انہاں نال وفا کرو, انہاں دے نال جو مرضی کرو, انہاں نو جاسوسیاں دے لیٹر بھی لکھو, اے تواڈے وفادار نہیں ہو سکدے. اللہ اکبر کبیرہ. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے اینو معاف کر دیتا ہے. اللہ اکبر کبیرہ. ادھروں ابو سفیان نو مکے چ پتہ چلدا ہے, ابو سفیان دوڑیا مدینے آوندا ہے, حضرت علی نو ملدا ہے. حضرت علی رضی اللہ تعالی عنہ نو جدوں ملدا آندا علی جی صلح دی تجدید کروا دیو, صلح دی تجدید کروا دیو, صلح دی تجدید کروا دیو, صلح کرا دیو. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے, فرمایا علی آندے نے ابو سفیان نس جائے تھوں ساڈے سامنے نہ آئی, پاویں جو مرضی ہو جائے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں یہ بات کہی ہے اینو چڑکیا, یہ اٹھ کے حضرت عمر دے کول چڑھا گیا ہے. عمر نے تلوار میان چو کھچی نس گیا ہے. پھر اپنی بیٹی حضرت ام حبیبہ دے کر جاندا ہے, آندا اپنی دھی نو آنا وا, وہ اپنے خاوند نو کہے گی, اللہ دے رسول نو کہے گی, سفارش کر دے گی, ساڈی صلح ہو جائے گی, تجدید صلح ہو جائے گی. ام حبیبہ دے کول جاندا ہے تے جدوں پہنچدا ہے گھر دے اندر تے بستر تے بہن لگا ہے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی بیوی اما جی ام حبیبہ کہندیاں نے, ابا جی ٹھہر جیا جے, میں تھلیوں جرا نا بسترا کٹھا کر لاؤ. فرمایا تیے جیڑے ماپے تیاں نو ملن آنو نویں بستر وچھاندیاں نے, تو وشیا بھی کٹھا کرن ڈئی ہے. اللہ اکبر. میں بستر دے لائق نہیں یا بستر میرے لائق نہیں. تے اما جی ام حبیبہ فرماندی نے, ابا جی تسی نپاک ہو بستر پاک ہے. سبحان اللہ. تسی نپاک ہو بستر پاک ہے. میں وا تی تیری تے تو اے باپ میرا. بس کر دیا, بارش آ گئی. میں وا تی تیری تو اے باپ میرا. اس گل اندر ذرا شک نائی, اے بستر پاک رسول والا. اس گل دے اندر ذرا اے دیتے بیٹھنے دا تیرا حق نائی. لا
लात मनात उज़्ज़ा हुबल दी करे पूजा क्यों मनदा एक जात बरहक नाई कुरान तेरे जियानू नजस आखे इस गल अंदर जरा शक नाई। नबी अलैहिस्सलातु वस्सलाम दे कोल गया जाके मिले आका एक चौक च खड़े ने ते आंदा जी थोड़ी मेहरबानी है ते तरला मान लो ते सुलह दी तजदीद कर लवो ते जरा नवाजी होएगी। आका अलैहिस्सलाम अजे बोले नहीं ते आसमान ते एक बदली दा टुकड़ा नबी अलैहिस्सलाम ने नजर नबूवत उठाई। आका फरमाते ने अबू सुफियान तेरा जवाब रब ने दे दिता है। ए बदल दा टुकड़ा अल्लाह दी रहमत दा पैगाम लैके आया ते फतह मक्का दी फतह दा ऐलान लैके आया। चल ना जा हुण जाके तैयारी करो तुही भी थोड़ियां कन ते वागा ने चलो ना जा तो दफा हुई। अबू सुफियान बेचारा हक्का बक्का रह गया भी ये की बन गया। अल्लाह अकबर। नबी अलैहिस्सलाम 10,000 का लश्कर लैके ना 8 रमजान नूं मदीने निकले। जदों मक्के काफरां ने कढ़िया जी उदों किन्ने आए अबू बकर अब्दुल्ला बिन अरीकत ते आमिर बिन फुहैरा 3 सहाबी चौथे आका ते 8 साल तो बाद मक्के दे चढ़ाई की ते 10,000 का लश्कर लैके गए। जदों निकले ते मुकामे कुदई ते पहुंचे ना रमजान का महीना सी सहाबा अलैहिस्सलाम नूं नाल वेखिया पैदल सफर सी ते आपने प्याला पानी का इधर मेरे वाल वेखो मंगवाया ते इस तरह तां करके ना ते आपने रोज़ा अफ्तार कर लिया ते सहाबा भी कर लिया ते कईयां सहाबा ने विचों रोज़ा अफ्तार ना कीता उन्हें क्या असीं निभा लांगे ते जग्गां दे पीर नूं पता लगा फरमान लगे उलाइकल उसात फरमाया जिन्ना मेरी सुन्नत नूं समझ के रोज़ा अफ्तार नहीं कीता उन्होंने मेरी नाफरमानी कीती है। अगर रोज़ा पूरा भी कर लेंगे अल्लाह की अदालत च उन्हां नूं अजर नहीं मिलेगा। देखो जरा गौर करो अगर नबी दे सहाबा दा इरादा नेकी दा है या माज अल्लाह अस्तगफिरुल्लाह बुराई दा है बोलो दे सही नेकी दा ना भी रोज़ा ही पूरा कर लांगे। नबी दी सुन्नत दी मुखालफत अगर पैगंबर दे सहाबा करन ते आका फरमांदे ने तुहानू सवाब लभना ते अज मौलवी करे इनू मिल जाएगा ना। ये आए दिन नवी बिदत इजाद करके ना ते कोई टनोरा ए बिदते हसना जेड़ी बिदत नवी इजाद उन्होंने आंदे ने बिदते हसना। हजरत इमाम मालिक आंदे ने मन इब्तदा अल इस्लाम फकद रआ हसनतन जिन्हें इस्लाम च बिदत नूं इजाद कीता है फकद खाना मुहम्मदन असल दे अंदर ओदा अकीदा है कि माज़अल्लाह नबी ने साडे तक दीन पहुंचाण लग्या खयानत की है। पूरा दीन नबी ने नहीं पहुंचाया पूरा तो यही करन डे हजे तक अल्लाह ने की फरमाया सी अल यौमा अकमलतु लकुम दीनकुम दीन मुकम्मल हो गया। इस तरह ही नबी अलैहिस्सलाम ने आखिरी खुतबा हज्जतुल विदा दिता सही बुखारी पढ़ो अल्लाहुम्मा शहद अल्लाहुम्मा शहद अल्लाहुम्मा 3 दफा किया अल्लाह तू गवाह बन जा। फिर सहाबा नूं कहा तुसी भी गवाह बन जाओ अल्लाह जिन्ना दीन तू मेरे ते नाज़िल कीता मैं मेनवान उन्हें ही इन्हां तक पहुंचा दिता है ना वादा कीता ही ना घाटा कीता ही। तो यार बड़े बड़े अकलमंद दना बंदे बैठे हो जिदे ते दीन नाज़िल होया रब ने उन्होंने इख्तियार नहीं दिता दीन च वादा घाटा करने मौलवी नूं किवें दे छड़िया। बोलिए कोई समझ आउण डई जे कि कोई ना नहीं हुण ते वैसे भी तुहानूं सही होनी है क्योंकि उत्तों भी रहमत ते इधरों भी रहमत है। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने 16 रमजान नूं मक्के दे मुढ़ पहुंच गए। जदों मक्के दे मुढ़ पहुंचे तो आपने फरमाया 10,000 सहाबा नूं इकट्ठा करके ना हर बंदा वखरी वखरी अग बाल ले। हुण 10,000 सहाबा ने जो वखरी वखरी अग बाली ना वो जिथे 10,000 सन उत्थे 20,000 लगन लग। ते अबू सुफियान जदों मक्कियों निकलिया ना उन्हें वेख्या बाहर ते हजरत अब्बास नबी दे चाचा नूं मिलिया आंदा अब्बास लगदा तेरा भतीजा अज पूरा कितों शहर ही लै आया मक्के ते चढ़ाई करने वास्ते एडा वड्डा लश्कर बड़ी चौधर है तेरे भतीजे दी। हजरत अब्बास ने जदों चौधर दा लफज सुनिया ते अब्बास गुस्से ना उच्ची सारी बोले कहने लगा अबू सुफियान मेरे भतीजे दी चौधर नहीं है मेरे भतीजे दी नबूवत है। ये नबूवत है चौधर नहीं ये मत कह के चौधर है
چودر اور چیز ہے، نبوت اور چیز ہے۔ صبح 17 رمضان سی، مکے چاکا لگے نہ بڑھن، تو ایک صحابی آندا علی یوم یوم الملحمہ، اج کافراں دے گوشت کرن دا دینے، اج گن گن کے انہاں کو بدلے لینے نے۔ نبی علیہ السلام دے کان چ آواز پئی بھی صحابہ دیاں نیتاں ٹھیک نہیں۔ آقا علیہ السلام نے صحابہ نو کٹھیاں کیتا ہے، فرمایا سن لو الیوم یوم المرحمہ، اج تے رحم کرن دا دینے۔ آقا فرماندے نے میرے صحابیو جڑا اگے لگ کے دوڑ پے انہوں کچھ نہیں کہنا، جڑا ابو سفیان دے گھر آ جائے کچھ نہیں کہنا، جڑا حکیم بن حزام دے گھر چلا جائے کچھ نہیں کہنا، جڑا حرم چا جائے کچھ نہیں کہنا، جڑا اپنے گھر وڑ جائے انہوں کچھ نہیں کہنا، بیبیاں نو کچھ نہیں کہنا، بچیاں نو کچھ نہیں کہنا، بیماراں نو کچھ نہیں کہنا، بڑھیاں نو کچھ نہیں کہنا، مزوراں نو کچھ نہیں کہنا۔ حضرت عمر آندے نے سونیا سیدھی طرح کہہ دیو کسے نو بھی کچھ نہیں بول دے، باقی رہ کیڑا گیا جے جنوں کہنا ہے، او دے باوجود 2000 قیدی بنا کے سامنے لین دے، پگاں بنیاں نے، ہاتھ کڑیاں لگیاں نے۔ جتھے اج بیت اللہ دا دروازہ ہے ادو بھی ایتھے ہی سی۔ نبی علیہ السلام بیت اللہ دے دروازے دہلیز چ کھڑے ہوئے نا، اس طرح دعا پاسے ہاتھ پا لے تے اگے خطبے دا آغاز ہوندا ہے ان الحمد للہ نحمدہ۔ آج خطبے دا آغاز کتوں ہے؟ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ لا الہ الا اللہ وحدہ انجز وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ۔ کیسے الفاظ نے، اور یہی الفاظ جدو عمرہ کرنے واسطے حاجی جاندے نے صفا دی پہاڑی تے چڑھ کے الفاظ پڑھی دے نے، مروہ تے بھی بیت اللہ نو منہ کر کے پڑھی دے نہیں الا مگر او کلئی ہے، انہیں اپنے وعدے نو سچ کر کے وکھایا ہے، اپنے بندے دی مدد کیتی ہے، انہیں کافران دے لشکر تے کافران تے سانو غلبہ دیتا ہے۔ جگاں دے پیر فرماندے نے او مکے دے چودھریو تھوڑا ایک ظلم میرے دل دی تختی تے لکھیا ہے، اج سارے زخمی تازہ ہو گئے۔ آقا فرماندے نے مکے دے چودھریو تساں میرے تے سجدے دی آل چور دے اوجریاں رکھیاں، مینوں او وی یاد ہے، تساں شیب ابی طالب دی جیل چ بیوی بچیاں سمیت مینوں قید کر دیتا، میں 2.5 سال درختاں دے پتے کھا کھا کے گزارا کردا رہا، مینوں او وی یاد ہے۔ کتے تساں میریاں جوان بیٹیاں نو طلاقاں دتیاں، مینوں او وی یاد ہے۔ کتے تساں میرے بلال دیاں لتاں چ رسے پا کے مکے دیاں گلیاں چ کھچیا، مینوں او وی یاد ہے۔ کتے تساں میری زنیرہ نو اکھاں دے وچ گرم سلائیاں کر کے پھیر دتیاں، اے مکے دے دیواراں دے وچوں مینوں زنیرہ دیاں چیخاں سنائی دے رہیاں نے، مینوں او وی یاد نے۔ کتے تساں میری سمیہ نو دوٹھا نہ بن کے جسم دو ٹکڑے کر دیتا، مینوں او وی یاد ہے۔ کتے تساں میرے خبیب نو مکے دے چونک چ سولی تے ٹنگیا، مینوں او وی یاد ہے۔ او مکے والیو کیڑا ظلم ہے جڑا تساں میرے تے نہیں کیتا، کتے تساں مینوں گل چ کپڑے پا کے وٹ دتے، مینوں او وی یاد ہے۔ پر دسو نا اج میں چاہواں تے مکے دی اٹ نہ اٹ وجا دیاں، دسو میں محمد تھوڑے نہ سلوک کی کراں؟ اگوں آندے نے تو بھی کریم ہے، تیرا باپ بھی بڑا کریم سی، اللہ اکبر، تو بھی کریم ہے، تیرا باپ بھی بڑا کریم سی۔ اگوں آواز آئی او مکے والے ہو انتم الطلقاء لا تثریب علیکم اليوم، جی میں یوسف نے پراواں نو معاف کیتا سی، جاؤ مکے والے ہو اج میں محمد نے تھانوں معاف کر چھڑیا۔ میں قربان جاواں ادھروں معافی دے الفاظ زبان تے اوندے نے تے اے 2000 دا 2000 ہی پڑھ لیندا ہے۔ ونشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ۔
ایک کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے. میرے آقا دہلیز تو تھلے آؤندے نے, بیت اللہ دی دیوار نہ ٹیک لائی ہے تے نبی دے صحابہ ایک مجرم نو پھڑ کے لے آئے نے. اے کون حبار بن اسود ہے؟ اے کون حبار ہے جڑا میرے پیغمبر دی بیٹی زینب دا قاتل ہے؟ جدوں بدر فتح ہوندا ہے اے دا خاوند ابو العاص اموی نو قیدی بنا کے صحابہ نے مسجد نبوی چ لیندا ہے تے بی بی زینب نو پتہ چلدا ہے میرا خاوند قید ہو کے میرے ابو دے کول ہے. اے اپنا ہار دے کے سونے دا ایک بندے نو مدینے چ بھیج دیاں نے, جا کے میرے ابو نو کیا جے ہار رکھ لو تے ابو العاص نو چھڑ دیو. اے ہار لے کے مسجد نبوی چ پہنچدا ہے تے میرے پیغمبر دے کول آوندا ہے تے نبی علیہ السلام کو بیٹھا ہے تے آقا علیہ السلام نو ہار کڈ کے پھڑاندا ہے. سونیا میں مکیوں آیا, اے ہار تہاڈی بیٹی زینب نے دتا ہے, آندی اے ہار رکھ لو تے ابو العاص نو چھڑ دیو. میرے نبی نے ہار ویکھیا اس طرح تا چکیا تے اکھاں چوں ترے پاسو جاری ہو جاندے نے. میرے نبی دیاں سسکیاں بچ جاندیاں نے. صحابہ آندے نے سونیا ہار نو ویکھ کے اج تھانو رون کیوں آ گیا ہے؟ فرمایا میرے صحابیو اے ہار میری ختیجہ دا سی, اونے اپنی بیٹی زینب نو دتا سی. اے ہار ختیجہ دا ہے. اللہ اکبر, منو ہار ویکھ کے ختیجہ یاد آ گئی ہے. میرے صحابیو جدو سارے تسی میری تردید کر رہے سو, کلی ختیجہ مکے چ میری تصدیق کر رہی سی. لوگ مینو روڑے مار دے سن, مینو پتھر مار دے سن. ختیجہ اپنے سر دی چادر جلا کے سواز زخمہ دے اندر رکھ دیاں سن تے نالے آندیاں سن سونیا کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحیم وتحمل الکلا. سونیا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق. سونیا جدے تسی صلہ رحمیاں کرن والے, تسی درگزر کرن والے, غریباں نو کما کے کھوان والے, مہمان نوازیاں کرن والے, بے آسرا لوکاں دا آسرا بنن والے, تے جدے چے خوبیاں ہون اللہ کدی انہاں بندیاں نو ضائع نہیں کردا. میرے نبی نو ساری زندگی ختیجہ نہیں بھولی. رضی اللہ تعالی عنہ آقا فرماندے نے دسو میں ہار رکھ لواں تے ابو العاص نو چھڑ دیاں. صحابہ دے نے سونیا بیٹی تھوڑی ہے تے پین ساڈی ہے, پینا کو لئی دا نہیں پینا نو دئی دے. پینا دیاں پراپرٹیاں جائیداداں تے قبضے نہ کریا کرو. پینا دیاں جائیداداں دے اتے یہ اپنے قبضے نہ جما کے بیا کر. بیٹیاں دے حق بیٹیاں نو دیا کرو, پینا دے حق پینا نو دیا کرو. ویکھ لے میرے پیغمبر دے صحابہ کی کہہ رہے نے. آقا فرماندے نے ابو العاص چلا جا تے جا کے مکے دے وچوں میری بیٹی زینب نو بھیج دئی. دو صحابی نال لے جا. زینب ادھروں مکیوں نکل دیاں نے, ہبار رستے دے اندر اونٹ پیا چاردا ہے, نبی دی بیٹی نو ویندا ہے تے بدر دا واقعہ تازہ ہی ہویا ہے. ہبار آندا ہے دے باپ نے ساڈے بڑے بڑے سردار مارے نے, اج ہو سکے تے محمد دی بیٹی بچ کے نہ جائے. اللہ اکبر کبیرہ. یہ ظالم آندا ہے بی بی زینب دے پیٹ چ نیزہ ماردا ہے, او نہ حمل دے ایام نے بیٹا ساکت ہو جاندہ ہے. نبی دے صحابہ آگے جا رہے نے, اے نیزہ مار کے پتھر دے ٹیلے لے چھپ جاندہ ہے. میرے نبی دے یاراں نے زینب دے پیٹ نو بنے ہیں تے لے آ کے حجرہ عائشہ چ لٹا دیتا ہے. آمینہ دے لال نے اپنی بیٹی دی حالت رو ویکھے ہے. او تیاں والے ہو, بیٹیاں دے دکھ ماپیاں نو مار دیندے نے, بیٹیاں دے دکھ کلیاں دے ککھ بنا دیندے نے, بیٹیاں دے صدمے ماپیاں نو جین نہیں دیندے. اللہ اکبر. تیاں دے دکھ ماپیاں کولو برداشت نہیں ہوندے. میرے پیغمبر رون لگ پے جدو اپنی بیٹی نو خون چ لت پت ویکھے ہے تے آقا دیاں سسکیاں بچ جاندیاں نے. آقا فرماندے نے مکے والے ہو میں تھوڑے تے ظلم تے کوئی نہیں سی کیتا, مکے والے ہو میں تھانو دکھ تے کوئی نہیں سی دیتا, تسا میری بیٹی تے اتنا بڑا ظلم کیتا ہے. میرے پیغمبر فرماندے نے میرے صحابیو ہبار تھانو کعبۃ اللہ
دی دیوار نہ چمڑیا بھی نظر آ جائے تینوں معاف نہیں کرنا. دو صحابی اینو قتل کرنے واسطے مدینے نکل دے رہے. جدو مکے پہنچ دے نے اینو اطلاعاں مل جاندیاں نے. ہبار چھپدا چھپدا مدینے آ جاندا ہے. آمینہ دے لال مسجد نبوی دے کچے سین چ بیٹھے نے, آن کے کول بہ گیا ہے. آقا فرماندے نے تو کون ہے, کتھوں آیا ہے, جڑا سیدھا ہی آن کے میرے کو بہ گیا ہے. آندا جی میں ہبار ہاں, تھوڑی بیٹی دا قاتل ہاں. دل چاہتا ہی معاف کر دے, دل چاہتا ہی قتل کر دے. پیغمبر نے اپنی بیٹی دے قاتل نو ویکھیا تے اکھاں ڈل گئیاں. آقا فرماندے نے ہبار تو محمد دے دروازے تے چل کے آ گیا ہے, جا میں تینوں اپنی بیٹی دا قاتل معاف کر دیتا ہے. انہیں ادو کلمہ نہیں پڑھیا. اے فتح مکہ جدو ہوئی ہے, مکہ فتح ہویا, صحابہ پھڑ کے لے آئے نے, ہونے کلمہ لگا پڑھن. تے آقا فرماندے نے کلمہ پڑھ لے ہے باہر, لیکن میری آنکھاں دے سامنے نہ آئی. تینوں ویکھیاں مینوں بیٹی زینب یاد آئے گی. اجے اٹھیا نہیں تے صحابہ ایک ہور نو پھڑ کے لے آئے نے. اے ابو دسمہ جنوں وحشی کیا جاندا ہے, وحشی چاچا امیر حمزہ دا قاتل ہے. احد دے میدان چ انہیں حضرت امیر حمزہ دا قاتل ہے, انہیں شہید کیتا نیزہ مار کے. جدو واشی آیا تے نبی علیہ السلام دیاں اکھاں ڈل پئیاں. واشی کلمہ تینوں بعد پڑھاواں گا, پہلو میرے چاچے دی داستان شہادت تے سنا. انہیں اکھاں نیویاں کر لیاں. شرمندگی دی وجہ تو حضرت امیر حمزہ دی داستان شہادت شروع کر دیندا ہے تے میرے پیغمبر زارو قطار رونا شروع کر دیندے نے. میرے نبی نے انہوں ہی معاف کر دیتا ہے. فرمایا اوے واشی کلمہ پڑھ لے, میری آنکھاں دے سامنے نہ آئی. جدو تینوں ویکھاں گا مینوں چچا امیر حمزہ یاد آئے گا. حضرت بلال کتے وے جی اللہ دے رسول. فرمایا بلال بیت اللہ دی چھت تے چڑھ جا تے اج بانگ کہہ دے. بلال بیت اللہ دی چھت تے چڑھ دے رہے تے سامنے مکے دے بازاراں چ نظر پئی دی ہے تے بلال دیاں چیخاں نکل جاندیاں نے جنہ بے بازاراں دے اندر امیہ ماردا ہوندا سی. بلال نے اذان کہی ہے, سارے دوکھی بھول گئے. جان دیو بلال دی اذان کیڑی ہے؟ قاری بلال عزیزی صاحب بلال دی اذان در صحابہ چ امام شوکانی نے لکھیا ہے قیامت دا دن ہوئے گا جس اٹھنی تے بلال بہ کے آئے گا, او دے قدم سونے دے ہون گے, مہار کستوری دی ہوئے گی, پیچھے باغیاں دیاں لینا لگیاں ہون گیاں. قیامت تک جننے باغے نے انہاں دی سرداری میرا بلال کرے گا. اللہ اپنے عرش دی کرسی دے پائے نہ کھلارن گے, آکھن گے او نبی دیا باغیا بلال اج مینوں اذان او سنا دے جیڑی اذان مدینے چ کہندا رہیا ہے. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ ایک دن آندے نے سب تو پہلو جنت چ میں جانا. صحابہ آندے نے بلال یہ کی کہن دے ایڈا وڈا کلمہ, پہلو تے اللہ دے رسول نے جانا ہے. نہیں میں پہلے جانا. نبی علیہ السلام کو مقدمہ پہنچیا, فرمایا بلال تو سنیا پہلو جانا جی, اللہ رسول پہلے ہی جانا ہے تو ہاں بعد چ جانا. فرمایا او کیویں؟ آپ فرمایا جے سوٹنی تے میں بہ کے جنت چ جانا ہے, او دی مہار بلال دے ہاتھ چوئے گی. سوڑیا مہار والا پہلو جائے گا تے سوار بعد چ جائے گا. میرے نبی علیہ السلام فرماندے نے عثمان بن طلحہ کتے وے؟ پھڑ کے لے آندا جاندا ہے. بیت اللہ دی چابی لے آ عثمان. میرے نبی نے چابی پھڑ لئی ہے تے آقا فرماندے نے عثمان او واقعہ یاد کرنا جدو میں تینوں کیا سی میں بیت اللہ دے اندر نفل پڑھنے نے, دروازہ کھول دے. تو آکھیا سی تیرے واسطے نہیں کھل سکدا, اے مکے دے چودھریاں واسطے کھل دے. تے میں تینوں عثمان کیا سی ایک وقت آئے گا بیت اللہ دیاں چابیاں میں محمد دے ہاتھ وچ چھوڑ گیاں, جنوں چاواں گا اونوں دیاں گا, جنوں دیاں گا اس خاندان چو قیامت تک بیت اللہ دی چابی جائے گی نہیں. تے تو اگو کیا سی تو مکے دے قریشی مر گئے ہون گے,
قریشی بھی ہے نہیں تے بیت اللہ دی چابی بھی محمد دے ہاتھ چ صلی اللہ. حضرت علی آدھے نے میں آخا کدی مینوں مل جائے تو پھر نا. آسمان تو قرآن لے کے جبریل آ گیا ہے ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الی اہلھا. سوڑیا جدی امانت ہوئے انہوں واپس دینی چاہیے. عثمان ادھر آ بیت اللہ دی چابی پھڑ لے تے نال میرے الفاظ نوٹ کر لے. ہن قیامت آ جائے گی تیرے خاندان چو بیت اللہ دی چابی جائے گی نہیں. جاؤ پتا کرو اللہ تھانوں مکے لے جائے. ایڈی ہولی آمین نہ تو کراچی بھی نہیں ٹپنا. جانا جے کہ نہیں بولو. وہ لوکاں نوں تے ہور تھاں بتھیرے نے تھوڑے تے مکہ مدینہ ہی تھی پھر بھی آمین نہیں آندے. اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل ماہی جوانال دو لین دے. تیرا بوا چھڈ جاواں کتھے میرے مالکا. تیرا بوا چھڈ جاواں کتھے میرے مالکا. تیرے بنا کون میرے سچے خالقا. ہنجو لڑی سمسام نو پرو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے. وسدا رہو شیرا وسدا رہو ماشاءاللہ ماشاءاللہ. اے منیا میں تیرے بوئے چ پھبدا نہیں. اے منیا میں تیرے بوئے وچ پھبدا نہیں. جیڑا سجدہ تینوں لائے کے او سجدہ نہیں پر ملتزم لاگے ذرا کو کھلو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے. دل کردہ تیرے بوئے دی دہلیز چملا حجر اسود سڑے ایک ایک چیز چملا. منو چڑکی نہ موندا سدھا ہو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے. آخری اج کیتا بابے نے تے بیت اللہ تے نظر ہے آدھے کعبۃ اللہ. بڈھا جسم ہویا کمایا نہیں جانا چندہ دل میں تھو منایا نہیں جانا. جہازاں دا خرچہ اٹھایا نہیں جانا. پھر ربا میں تھوئے تھے آیا نہیں جانا. سعودی حکومت نو کہو اعلان کر دے سب سام دے رہن دا کوئی انتظام کر دے. نبی علیہ السلام 19 دن مکے رہے تھے. آقا نو پتہ لگا بھی نال حنین والے بھی تنگ کر دے. فرمایا عمر ابو بکر حنین بھی نہ پھیرا مار چلیے. آئے تے ہے ہی تے حنین پرا نال ہی ہے. ٹھیک ہے اللہ رسول جانا چاہیے. آپ سفید گھوڑے تے چڑھے نے تے اگے اگے سب تو اگے سواری نبی دی ہے. آپ فرما رہے نے انا نبی لا قاذب انا ابن عبد المطلب. اوے حنین والیو سن لو میں جھوٹا نبی نہیں تے میں ایرے گہرے خاندان دا نہیں عبد المطلب دا پوتا وا. حنین چھڈ کے کافر نس گئے. نبی علیہ السلام نو نا 5000 بکریاں ملیاں 3000 اونٹ ملے 6000 قیدی بنا رہے 40,000 اوکیے سونا تے چاندی ملیا. یہ سارا ہی جنہ مالے غریبت سی نا کنہاں نو دیتا ہے مکے دے او جڑے نویں مسلمان ہوئے سن 2000 انہاں نو. تے امام بخاری نے حنین تے باب بنے ہیں جڑے سن نا ینگ بلڈ انصاری تے مہاجر نوجوان وہ آپس وچ کہن لے مرن نو اہی نال بھکھا کٹن نو اسی نال ساڈیاں تلواراں نال خون بھی نہیں سکیا. نبی نے مال پہلو اپنے پچھلیاں نو دے چھڑیا. یہ گلاں ہو رہی ہیں. جبریل نے آسمان تو آ کے دسیا جن پتوں پہ تکیا تھا وہی پتے ہوا دینے لگے. آپ نے سارے نو کٹھا کیتا خطبہ پڑھیا. فرمایا اے میرے صحابیو تسی کنگال سو میری وجہ تو اللہ نے تھانوں غنی کیتا ہے. تسی گمراہ سو میری وجہ تو اللہ نے ہدایت دیتی ہے. تسی آپس چ دشمن سو میری وجہ تو تھوڑے دلاں چ اللہ نے پیار پایا. تے چوتھی گل کیڑی کہی ہن تسی مینوں آکھو تینوں مدینے جدوں آیا تینوں رہن واسطے تھاں کو نہیں دیندا رہن واسطے تھاں ہاں دتی.
بولتے رہی سونے بولن جوگا چھڈیا ہی نہیں جے پھر اگے لگی ہن پٹی ہونا ہی قائد آندے نے تے قائد ایک ہی ہے حضرت پروفیسر ساجد میر صاحب حافظ حضرت الامیر نے اہل حدیث نو کہے کہ ویچیا نہیں سب تو وڈی خوبی میرے بابے دی ہے کہ انہاں سانو ویچیا نہیں صحیح گل ویکھو کڈیاں کڈیاں وڈیاں جماعتاں نے کڈے کڈے وڈے مراکز نے ٹر گئے نے محکمہ اوقاف والے کو پیسہ سارا اہل حدیث دا لگا بڑا دکھ ہوندا ہے کیونکہ وہ بھی ساڈے بھائی نے وہ بھی اہل حدیث نے لیکن دکھ بڑا ہویا ہے یہ اللہ دا شکر ہے وہ دی رحمت ہے کہ مرکزی جمعیت اہل حدیث پاکستان پیغام چینل چلتا ہے نا تھوڑے کو کہ نہیں بولو ویکھیا کرو پیغام چینل دا بہت بڑا 72 تو 73 ممالک نے جتھے چینل چل رہے ہونا الحمدللہ کئی لاکھ لوگ نے جڑے ویکھ رہے ہیں پیچھے دس 70 لاکھ دے قریب تعداد پہنچ چکی ہے پھر اس تو اتے بھی چلی گئی یہ بہت بڑا کارنامہ ہے مرکزی جمعیت اہل حدیث دا ساتھ دیو گے نا انشاءاللہ او بولو دے صحیح آپ پکے ہو جو جماعت نہ کچیاں دا مول کوئی نہیں پکیاں دا مول لے انگور ہوندے نے نا ٹوکری چ پے دانے انہاں دا مول 25-30 روپے ہوندا ہے تے جڑے گچھے چ پروچے ہون انہاں دا مول 100 روپے کلو ہوندا ہے بول دے رہی ایک منو آندا جی گندے بھی ہوندے نے میں گندے بھی گچھے چ ہون انہاں دا بھی مول پے جاندا ہے جڑے گندے نے وہ بھی جماعت نال اٹیچ ہون کے مول انہاں دا بھی پے جائے گا بول دے جیڑا بندہ اپنے خاندان کنبے قبیلے برادری نالوں ٹوٹ جاتا ہے نا وہ دا مول وہی ہوندا ہے جو ٹوکری چ انگوراں دے دانیاں دا ریٹ ہے تے جیڑا اپنے برادری نہ قبیلے نہ وابستہ رہندا ہے وہ دا مول ہے جو گچھے دا ریٹ ہے جیڑا پتا درخت نہ وابستہ رہندا ہے وہ ہرا رہندا ہے جیڑا ٹوٹ جاندا ہے وہ سک جاندا ہے اس واسطے سلفیاں دی جماعت ہے سلف صالحین دی مرکزی جمعیت اور دائیے کتاب و سنت اصل دے اندر یہی پرانی جماعت ہے اس واسطے یوتھ فورس دے نوجوانوں دا ساتھ دیو اور مرکزی جمعیت اہل حدیث دا ساتھ بھی انشاءاللہ دیو گے نا ہاں انشاءاللہ تعالی تو میں بات کر رہا آقا فرماندے نے الا ترضون کیا تو ہی راضی نہیں مکے والے مالو ملال لے جان تسی آمینہ دا لال لے جان جواب آیا ہے 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آئے سرور دعا جہانا لوگ کرانو لے کر جاول دنیا دا مال خزانہ اسی کرانو لے کر جائیے حسن حسین دا نانا لوگ کرانو لے کر جاول اٹھ بکریاں گائی اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائی لوکاں دی دولت مک دی اوڑک نو مک جاوے ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے 6000 قیدی برائے انہاں قیدیاں چ نبی دی رضائی بھن شیما بھی ہے تے رضائی ماں بولو حلیمہ بھی ہے اہی تے حقیقی ماں دا ادب نہیں نہ کردے ایتھے رضائی ماں ہے رضائی ماں نبی دی ایک اور بھی ایسی جہاں نام ام ایمن سی مدینے چ رہدیاں سن تے آقا بلا ناگا اثر دی نماز پڑھا کے اپنی ماں ام ایمن نو ملن جاندے ہوندے سن ڈیلی طور تے جدو آقا دنیا تو چلے گئے تے سنت نو پوریا پھر ابو بکر و عمر نے کیتا ہے ابو بکر و عمر اثر دی نماز پڑھ کے دونوں حضرت ام ایمن نو ملن جاندے ہوندے سن نبی دی سنت سمجھ کے کہ آقا نو پیار بڑا سی عثمان ہاتھ کڑیاں لگیاں نے نے نبی دی سپاہیو تھوڑا جرنیل کتنے وے کہنے لگے اما تو یہودہ نے تو ساڈے نبی جرنیل نو کی کہنا ویکھ کر ہی ملاؤ تے صحیح جدو اکھاں چ اکھاں مل گیا سارے راز ہی کھل جان قاضی صاحب نے دیا رحمت للعالمین قاضی صاحب نے نا رحمت للعالمین چ لکھیا
55 ਸਾਲ ਤੋਂ ਬਾਅਦ ਅੱਜ ਭੈਣ ਦੀ ਮੁਲਾਕਾਤ ਲੱਗੀ ਹੈ ਵੀਰ ਨਾਲ। ਤੇ ਜਦੋਂ ਖੈਮੇ ਦੇ ਕਰੀਬ, ਦੂਰ ਖੈਮਾ ਸੀ ਨਾ, ਖੈਮੇ ਦੇ ਕਰੀਬ ਪਹੁੰਚੀ ਆ ਨਾ, ਤੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰਕੇ ਨਾ ਆਪਣੇ ਬਾਜ਼ੂ ਤੋਂ ਕਪੜਾ ਤਾਂ ਕੀਤਾ ਤੇ ਕਾਜ਼ੀ ਸੁਲੇਮਾਨ ਸਾਹਿਬ ਲਿਖਦੇ ਨੇ, ਆਂਦੀ ਨੇ ਵੀਰਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਛੋਟਿਆਂ ਹੁੰਦਿਆਂ ਲੋਰੀਆਂ ਦੇਦੀ ਰਹੀ ਆ, ਤੂੰ ਇੱਕ ਦੰਦੀ ਵੱਡੀ ਸੀ ਜਿਹਦਾ ਨਿਸ਼ਾਨ ਅਜੇ ਵੀ ਹੈ। ਹਾਏ ਹਾਏ ਸੁਣ ਵੇ ਪੀਰ ਪੀਰਾਂ ਦੇ ਆ ਪੀਰਾ, ਤੂੰ ਬੈਠਾ ਵਿੱਚ ਕਚਹਿਰੀ, ਮੈਂ ਪਰਦੇਸਨ ਦੂਰ ਡਰਾਡੀ, ਗੱਲ ਸੁਣ ਇੱਕ ਮੇਰੀ, ਅਸੀਂ ਗਰੀਬ ਕੰਗਾਲ ਨੁਮਾਣੇ, ਤੁਸੀਂ ਸਰਦਾਰ ਉਚੇਰੇ, ਦੁੱਖਾਂ ਦਰਦਾਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨੀਆਂ ਨੇ, ਕੁਝ ਮੈਂ ਨਾਲ ਉਹ ਤੇਰੇ, ਸੁਣ ਵੇ ਵੀਰਾ ਬਦਰ ਮੁਨੀਰਾ, ਆਲਮ ਦਿਆ ਸਰਦਾਰਾ, ਬਹਿਵਾ ਤੇਰੀ ਭੈਣ ਰਜ਼ਾਈ, ਤੂੰ ਵੇ ਵੀਰ ਪਿਆਰਾ, ਤੂੰ ਸਾਡੇ ਘਰ ਵਿੱਚ ਪਰਵਸ਼ ਪਾਈ ਤੇ ਗੱਲਾਂ ਯਾਦ ਕਰਾਈਆਂ, ਮੈਂ ਸ਼ੀਮਾ ਮੇਰੀ ਮਾਂ ਹਲੀਮਾ, ਅਸੀਂ ਦੋਵੇਂ ਹੀ ਤੇਰੀਆਂ ਦਾਈਆਂ, ਮਾਂ ਮੇਰੀ ਸੀ ਦੁੱਧ ਪਲਾਂਦੀ ਤੇ ਮੈਸਾਂ ਤੈਨੂੰ ਚਾਂਦੀ, ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਤੈਨੂੰ ਚਾਂਦੀ, ਸਾਰਾ ਦਿਨ ਖਡਾਂਦੀ, ਅੱਜ ਤੂੰ ਬਣ ਗਿਆ ਪੀਰ ਜਗਾਂ ਦਾ ਤੇ ਪਾਇਆ ਈਸ਼ਾਨ ਉਚੇਰਾ, ऐसे हाबा तेरे आ पकड़ ले आंदाई कुर्बा कबीला मेरा, अज वीरा मैं कैदी होके आईया तेरे द्वारे, ये गल सुन के छम छम रो पे अल्लाह दे नबी प्यारे, मोढे उतो चादर ला के पाक रसूल इलाही, हेठ विछाई शीमा कारल ते अदबा नाल बिठाई, वेख लै तू ते भैणा दे हक मारना, बेटियां ते जुल्म करना, भैणा दे भैणा आईयां दरवाजे दे उत्ते उन्हां नूं झिड़का मारना, कदी दाबे मारना, लड़ना, तू इत्थे की लैण वास्ते आ गई है, जे हिस्सा लैना ही तू साडे वास्ते मर गई, असी तेरे वास्ते मर गए। सहाबा ने नफरत कीती, ए गैर मजहब दी माई हजरत पाक मुजम्मल क्यों कर इस दे हेठ वछाई, नबी के आना नफरत करे हो अल्लाह टोर ले आंदी, ए जे मेरी भैन शीमा जो रही है मैनू खड़ांदी, हुक्म दिता सहाबा ताई रब दे रसूल प्यारे, अदबो एहतरामो शीमा दे पारो ए छड़ दिओ कैदी सारे, जद हजरत ने कैदियां ताई अपना हुक्म सुनाया, भैन शीमा दे कैदियां सुन के कलमा बोल सुनाया, है जे सिला रहमी, वो भी सिला रहमी 2000 ने कलमा पढ़िया, ये 6000 भी कलमा पढ़ के मुसलमान हो गए। आका इथों वापस मक्के आए, अंसारी कहन लगे हुण नबी पाक ने साडे नाल कित्थों जाना है, आका दा शहर मक्का है, आपदे दादके रिश्तेदार इत्थे ने, हुण साडे नाल किवें आका जाणगे, आका इत्थे जमे पले ने। नबी अलैहि सलाम नूं पता लगा, आका फरमांदे ने अंसारीओ तुसीं सोचदे हो भी मुहम्मद इत्थे ही रहेगा, मुहम्मद मरेगा भी तुहाडे नाल, नबी मुहम्मद जीएगा भी तुहाडे नाल। अल्लाह अकबर, हुण मौत भी आएगी मुहम्मद नूं ते मदीने च आएगी, कबर भी मेरी उत्थे ही बढ़ेगी। एवें दियां गल्लां ना सोचो, मुहम्मद तुहाडे नाल ही जाएगा। ये है वदा मक्का। अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। वाखिर दावाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन।
الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. بھئی دعا کرو قاری نصر اللہ شیروانی صاحب اور انہاں دے دو بھائی اور نے بے اولاد نے، اللہ نیک صالح اولاد عطا فرمائے. جنہیں بے اولاد نے اللہ نورینہ اولاد نصیب فرمائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عبادہ المرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما. اللهم اشف مرضانا مرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات. اللہ جنہیں مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما، جنہیں پریشان نے دور فرما. اللہ قاری نصر اللہ شیروانی صاحب نو اور انہاں دے پائیاں نو نیک صالح اولاد عطا فرما. اللہ جنہیں اس مجمع بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما. اللہ جنہیں میرے دوست احباب بزرگ بچے آئے ماما بہناں نے سنے ہیں، اللہ سب نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما. اللہ جنہ جنہ ساتھیاں نے دعاواں واسطے کیا ہے اللہ سب دیاں نیک خواہشات رو پوریا فرما. جنہ دے ماپے دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے بغیچے بنا. اللہ میرے باپ دی میرے ابو دی قبر نو جنت دا باغ بنا. اللہ میری والدہ محترمہ نو صحت کاملہ عاجلہ عطا فرما. اللہ جنہ جنہ دے ماپے زندہ نے اللہ سے توفیق علی لمبی زندگی عطا فرما. اللہ جتنے علماء تشریف لے آئے اللہ سب دا آنا قبول فرما. اللہ سارے نوجواناں دا بزرگاں بچیاں دا آنا قبول فرما. اللہ شیروانی صاحب دا پروگرام کروانا قبول فرما. اللہ اس پروگرام نو ساڑے سارے دی نجات دا سبب اور ذریعہ بنا. میرے اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغیچے بنا. اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا. میرے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا. میرے اللہ جنہیں ساڑے عزیز و اقارب چلے گئے اللہ انہاں دے گناہاں نو معاف فرما. اللہ ساڑے تو ود کے گناہگار کوئی نہیں، تیرے تو ود کے بخشن ہار کوئی نہیں. اللہ ساڑے گناہاں نو معاف کر دے. اللہ ساڑے نیک اعمال نو قبول کر لے. اللہ ساڑیاں نیکیاں نو اپنی بارگاہ قبول کر لے. اللہ ساڑے حالات تے رحم فرما. ساڑے گناہاں نو درگزر فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.